پیارے ویکھن والیو، پاکستان تحریک انصاف دے چیئرمین جناب عمران خان ہوراں نے لاہور توں اسلام آباد تک لانگ مارچ دا اعلان کر دتا اے۔ اس لانگ مارچ نوں پی ٹی I والے دوست تے اوہناں دے قائد حقیقی آزادی دی مارچ تے جہاد قرار دے رہے نیں۔ گوجرانوالہ جیہڑا کہ پہلواناں دا شہر اے، ایتھوں دے پی ٹی I دے تنظیمی عہدیداران تے ٹکٹ ہولڈرز نے لانگ مارچ دے واسطے کی تیاریاں کیتیاں ہوئیاں نیں، کس گرم جوشی دے نال اوہ خان صاحب دا استقبال کرن لئی جا رہے نیں اور کس قدر اس لانگ مارچ نوں لے کے گوجرانوالہ دے پی ٹی I دے کارکنان ایکسائٹڈ نیں۔ آؤ تہانوں گوجرانوالہ دے کجھ تنظیمی عہدیداران اور کجھ ٹکٹ ہولڈرز دے نال ملوانے آں تے اوہناں دی زبانی تہانوں جانکاری دینے آں کہ خان صاحب دا استقبال پہلواناں دے شہر گوجرانوالہ دے وچ کڈی گرم جوشی دے نال کیتا جائے گا۔ آؤ ساڈے نال۔ عمران خان صاحب نے کال دتی اے سانوں لانگ مارچ دی 28 تاریخ واسطے۔ اوہدے واسطے کل ساڈا اک اجلاس ضلعی سیکرٹریٹ چ منعقد کیتا گیا اے۔ اوہدے چ ساڈی پنجاب دی پریزیڈنٹ ڈاکٹر نوشین حامد صاحبہ، سعدیہ سہیل صاحبہ جنرل سیکرٹری، اوہ تشریف لیائیاں سن تے ایتھے اوہناں نے ساڈی پوری تنظیم نوں ایہہ دسیا اے کہ تسیں خواتین نے سیپریٹ توں، یعنی کہ پورے ضلعے دی خواتین نے پہنچنا اے اسلام آباد، عمران خان دے نال جانا اے۔ اوہدے واسطے اسیں تیاریاں جیہڑیاں نیں اوہ شروع کر دتیاں نیں۔ تقریباً اسیں ایتھے ہزاراں دی تعداد چ خواتین جیہڑیاں نیں اوہ عمران خان صاحب دے دھرنے دے نال موجود ہون گیاں اور اوہ عمران خان صاحب دے نال ایتھوں اسلام آباد جان گیاں۔ ساڈی جیہڑی لاہور دی قیادت اے، جیہڑی ساڈی پنجاب دی پریزیڈنٹ صاحبہ نیں، پاکستان دی پریزیڈنٹ صاحبہ نیں، اوہ لاہور توں سانوں ایتھے جوائن کرن گیاں تے ایتھوں فیر جیہڑا ساڈا قافلہ اے عمران خان دی قیادت دے وچ، اوہ اسلام آباد تک جائے گا۔ ضلعے چ اوہناں نے کہیا اے کہ جی کم و بیش 1000 خاتون ضلعے گوجرانوالے چوں جیہڑی اے اوہ عمران خان دے نال اسلام آباد جائے گی اور ایتھوں شمولیت کرے گی اور دھرنے دے نال اوہ اسلام آباد تک پہنچے گی۔ اور اوہدے واسطے اوہناں نے ٹارگٹ دتا اے ڈسٹرکٹ گوجرانوالے نوں، ایہدے چ خواتین نوں، سٹی نوں، میٹروپولیٹن نوں، وزیر آباد چونکہ اسیں تنظیم سازی کر چکے آں اور کامونکی اور تحصیل گوجرانوالہ، تحصیل نوشہرہ ورکاں، ایہہ کم و بیش 1000 توں زیادہ خواتین جیہڑیاں نیں اوہ گوجرانوالہ توں عمران خان صاحب دے دھرنے دے نال جیہڑا اے اوہ اسلام آباد جان گے۔ کنوینس دا جیہڑے سٹی والے نیں اوہ سٹی دے انڈر ہون گے، سٹی پریزیڈنٹ دے انڈر ہون گے۔ جیہڑی ڈسٹرکٹ دی تنظیم اے ساڈی، اوہ میاں ارقم خان صاحب جیہڑے نیں اوہ اوہنوں مینج کرن گے۔ اوہ سانوں گڈیاں وی دین گے، سانوں کھان پین واسطے جیہڑی وی خواتین نوں ضروریات ہون گیاں اوہ وی پرووائیڈ کرن گے۔ یعنی کہ ساڈی ضلعی تے سٹی تنظیم جیہڑی اے اوہ ایہنوں مینج کرے گی مکمل۔ سارے اخراجات، ٹکٹ ہولڈر جیہڑے وی نیں اوہ سارے اخراجات جس طرح اوہناں نے میلز دے کرنے نیں، اوسے طرح اوہ فیمیلز دے۔ دیکھو، مقصد ساری دنیا جاندی اے۔ ایہہ جیہڑی تحریک چل رہی اے، ایہہ میں سمجھنی آں تحریک ایہہ 1947 دی تحریک توں زیادہ وڈی تحریک اے۔ 1947 چ اسیں اک غلام قوم سی، اسیں آزادی چاہندے سی۔ اج اسیں آزاد ہو کے وی آزاد نہیں۔ ایہہ تحریک آزادی دی تحریک اے اور جیہڑا وی اس تحریک چ شامل ہوئے گا، اوہ جہاد سمجھ کے شامل ہوئے گا۔ اور ایہدا جیہڑا معاملہ اے، اوہ انسان دا تے اللہ تعالیٰ دا اوہدے نال ہوئے گا اور اک جہاد دی تحریک اے۔ اور میں ایہدے چ سب نوں ایہہ کہواں گی کہ جیہڑے وی عمران خان دے ٹائیگرز نیں، عمران خان نوں پیار کرن والے نیں، اوہ ضرور اس تحریک چ شامل ہون تاکہ اسیں اس تحریک نوں کامیاب کروا کے تے حقیقی معنیاں چ آزادی حاصل کر سکیے۔ پورا پاکستان دیکھے گا، پوری دنیا دیکھے گی کہ جیہڑا میرے لیڈر عمران خان the long march اے، اوہ بہت زیادہ کامیاب ہوئے گا۔ اوہدے چ جس طرح مرد حضرات شرکت کرن گے، اوسے طرح خواتین وی شرکت کرن گیاں، بچے وی شرکت کرن گے، بڈھے وی شرکت کرن گے، جوان وی شامل ہون گے اور سب توں زیادہ ایہدے چ یوتھ شامل ہوئے گی۔ تے ساڈی جیہڑی آبادی اے، اوہدا تقریباً 67% جیہڑا اے، اوہ یوتھ دے نال ریلیٹڈ اے۔ 51% تعداد جیہڑی اوہ خواتین دی اے، ٹھیک اے، 50% تعداد مرداں دی اے۔ ایہہ سارے دے سارے انشاءاللہ عمران خان صاحب دے نال لانگ مارچ چ شامل ہون گے تے لانگ مارچ نوں کامیاب کروان گے۔ اور اسی ایہہ دس دیاں گے کہ نون لیگ آلیاں دا کوئی وجود نہیں۔ گوجرانوالہ جیہنوں کدی نون لیگ دا گڑھ کہیا جاندا سی، اسی ایہہ ثابت کراں گے کہ گوجرانوالہ پی ٹی I دا گڑھ اے۔ صرف گوجرانوالہ نہیں، بلکہ پورا پاکستان پی ٹی I بن چکیا اے۔ میرے لیڈر دی مقبولیت نون لیگ کو برداشت نہیں ہو رہی۔ نون لیگ والے جھوٹے نیں، کرپٹ نیں، چور نیں، لٹیرے نیں، ملک نوں لٹ کے کھا گئے نیں۔ تے اج وی اوہ چاہندے نیں کہ جیہڑے 10 مہینے رہ گئے نیں، جیہڑا ملک چ کجھ رہ گیا سی، اوہ وی لٹ کے کھا جائیے۔ صرف اس وجہ توں اوہ چاہندے نیں کہ عمران خان اقتدار چ نہ آئے۔ اوہ سمجھدے نیں کہ عمران خان اوہ واحد لیڈر اے جیہڑا حق تے سچ دی گل کردا اے، جیہڑا دین دے، قرآن دی گل کردا اے۔ اس وجہ توں اوہ عمران خان دے خلاف نیں۔ میرے لیڈر نوں اقتدار دی لوڑ ہی نہیں۔ میرا لیڈر اقتدار چ نہ ہون دے باوجود وی اوہدی اینی کو مقبولیت اے کہ اوہنے جنے وی جلسے کیتے، پوری دنیا اس چیز دی گواہ اے۔ میرے لیڈر نے اک کال دتی تے اوتھے لکھاں دا مجمع جمع ہو گیا۔ اور ایہہ بریانی دے ڈبے تے لوکاں نوں بلاندے نیں، اک بریانی دے ڈبے تے، تے میرے لیڈر نے کسے نوں پانی دا گھٹ وی نہیں پیایا۔ تے اوتھے میرے لیڈر دے اک دیدار واسطے، اک اوہدی آواز سنن واسطے، اوہدے پیغام نوں سنن واسطے بچے وی تے بڈھے وی تے بیبیاں وی تے جوان وی اس میدان چ آ گئے جتھے میرے لیڈر نے آواز دتی تے سارے ورکراں نے لبیک لبیک کہیا اوہدے اتے۔ تسی ویکھو گے کہ ساڈا جیہڑا لانگ مارچ اے، اوہ فروٹفل ثابت ہوئے گا اور پوری دنیا ویکھے گی کہ جیہڑا میرے لیڈر عمران خان نے لانگ مارچ کیتا، اوہدے کی نتائج سامنے آن گے۔ ایہہ لانگ مارچ سانوں واقعی ہی حقیقی آزادی دلوائے گی انشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ظاہر ہے پارٹی چیئرمین صاحب نے، پارٹی نے سانوں حکم دے دتا ہے، اعلان ہو گیا تے ساڈے لئی حکم ہو گیا، بس ایہہ کافی ہے۔ دوسری عرض ایہہ وے کہ ساڈا اوہ مہمان وی ہے، اوہناں دے نال جیہڑا جلوس آئے گا، جم غفیر آئے گا، ایہہ اللہ پاک دے فضل دے نال میں سمجھنا کہ جدوں دا پاکستان بنیا ہے نا، ایہہ جدوجہد جاری ہے۔ ایہہ کدی محترمہ فاطمہ جناح اس علم نوں تھمدیاں نیں، کدی ایہہ علم اللہ پاک وقت دے ذوالفقار علی بھٹو دے ہتھ ہی دے دیندے نیں۔ ایہہ علم کدی عوامی لیگ والے لے جاندے نیں، لیکن ایہہ علم لے کے حقیقی آزادی دا اج ایہہ علم، میں سمجھنا کہ اگر اس علم دا اج کوئی وارث ہے تو اوہ عمران خان ہے۔ اس علم پاک نوں لے کے اسی اس علم نوں جدوں جوڑنے آں کربلا دے علم دے نال، اوہ وی حقیقی آزادی دا علم سی۔ خلیفہ تے اوہ وقت دا، اوہ وی آہندا سی میں مسلمان ہاں۔ کیا یزید مسلمان سی؟ نہیں، یزید مسلمان نہیں سی۔ میرے حسین اگر، میرے بادشاہ حسین اگر اوہ مسلمان ہوندا تاں اوہنوں بیعت دے دیندے۔ اس وقت دا علم میرے بادشاہ حسین نے لیا۔ جدوں علم میرے بادشاہ حسین کول نہ رہیا تے میری بی بی زینب نے اوہ علم چکیا۔ ایہہ علم کدی نہیں، نہ ایہہ علم رکیا ہے، نہ ایہہ علم نیواں ہویا ہے۔ اج ایہہ علم میرے عمران خان دے ہتھ چ ہے۔ اج عمران خان the Liberty چوک توں جدوں ایہہ علم لے کے نکلنا اوہناں نے، ہر اوہ بندہ جیہڑا اس علم دے تقدس نوں جاندا ہے، جیہڑا اس علم دی حفاظت کرنی جاندا ہے، جیہڑا بادشاہ حسین آل حسین نوں جاندا ہے، اوہ اس علم دے نال ہووے گا۔ اور پورے اسلام آباد تک اس علم دے رکھوالے، اس علم دے وارث، اس علم دی سوچ دے وارث، اللہ پاک دے فضل دے نال عمران خان دا استقبال جھنڈیاں، بینراں یا ہورڈنگ نال نہیں ہونا۔ ایہہ استقبال اللہ دے فضل نال میریاں ماواں بھیناں دے آنسواں نال ہونا ہے۔ ایہہ اللہ پاک کولوں دعاواں نال ہونا ہے۔ ایہہ اللہ پاک دی نصرت منگن واسطے ہر بندے نے جھولی چکنی ہے کہ یا اللہ، اس علم دے وارث دی حفاظت کریں۔ اوہدی حفاظت دی دعا ہوئے گی، پاکستان دے حفاظت دی دعا ہوئے گی، حقیقی آزادی دی حفاظت دی دعا ہوئے گی۔ اور انشاءاللہ مینوں اپنے پروردگار کول پوری امید ہے کہ اس دفعہ اس پاکستان دے خطے دے وچ اللہ پاک دے کرم دے نال حقیقی آزادی ہون جا رہی ہے اور ایہہ لے کے آواں گے۔ اگر ایہہ قافلہ تھم گیا، ایہہ رک گیا، لیکن ایہہ تحریک نہیں رکے گی۔ اس علم نوں تے کسے چکنا ہی چکنا ہے۔ جنہے جس وقت علم چکیا، علم نوں پچھانن والے لوکاں نے، بادشاہ حسین نوں پیار کرن والے لوکاں نے، یزید نال نفرت کرن والے لوک اس وقت دے نال، کدی کوئی بی ڈی ممبر سی فاطمہ جناح دے دور وچ، تے اوہ فاطمہ جناح دے نال سی۔ فیر جدوں ذوالفقار علی بھٹو نے امریکہ نوں للکاریا، اوہ وقت دے یزیداں نوں للکاریا، اس وقت دے ضیاء الحق نوں للکاریا، تے تاریخ گواہ وے، 1.5 لکھ لوکاں کوڑے، سزاواں اور بے شمار لوکاں نے اپنے آپ نوں اگ لا دتی اس علم دی حفاظت واسطے۔ اج وی ایہہ علم چلے گا، ایہہ چلے گا۔ ایہہ اس علم دا نتیجہ اللہ دے فضل نال نکلنا ہی نکلنا ہے۔ کدوں نکلنا ہے، ایہہ میرے رب نوں پتہ ہے، لیکن ایہہ سفرِ علم، سفرِ حقیقی آزادی، ایہہ جاری رہنی ہے۔ اسی انشاءاللہ پورے شہر نوں اس طرح سجاواں گے، کسے سیاسی پارٹی نے اج تک ایہنوں سجایا نہ ہووے گا۔ اس طرح ایہہ شہر سجے گا، اس طرح لگے گا کہ اج اس شہر دا لیڈر، اس شہر دا دولہا، اس شہر دا اللہ دے فضل نال نجات دہندہ اس قوم دا جدوں گزر رہیا ہے، تے اللہ دے فضل نال اسی پورا زور لا دیاں گے۔ شایانِ شان طریقے دے نال اسی اپنیاں سڑکاں نوں، میرے ٹکٹ ہولڈر، میریاں ٹاؤن دیاں تنظیماں، میری سٹی تنظیم، اسی بہت بڑی اک ٹیم آں۔ اسی اللہ پاک دے فضل نال اس شہر نوں خوبصورت طریقے نال سجاواں گے، پورا استقبال کراں گے اور پورے چاء اور شوق پورے کراں گے۔ جدوں گوجرانوالے خان صاحب تشریف لیاؤن دے، جیسے جیسے اگے بڑھن دے، اسی اپنیاں کنوینس تے اپنیاں گڈیاں دے نال خان صاحب دے جلوس دے نال ہوندے جاواں گے اور اسی اودوں تک واپس نہیں آواں گے جدوں تک خان دا حکم نہیں ہووے گا۔ اگے چلدے رہواں گے، نال نال چلدے رہواں گے۔ کتھے دن ہے، کتھے رات ہے، اسی قائدِ انقلاب دے نال ہوواں گے۔ اور میں سارے گوجرانوالے نوں، میری پارٹی نوں، میرے تنظیماں نوں، اسی اس کم تے لگے آں۔ جنہوں جنہوں جو کنوینس چاہیدی ہے، میرے ٹکٹ ہولڈر، میرے تنظیمی لوک، اللہ دے فضل نال سب اسی رابطے چ آں اور لکھے پڑھے رابطے چ آں، کیلکولیٹڈ آں، اور اسی اللہ دے فضل دے نال، کیلکولیشن دے نال پورے لوکاں نوں نال لے کے اگے بڑھدے جاواں گے۔ اور توڑ انقلاب تک، جتھوں تک میرا لیڈر جائے گا، اسی اوہدے نال، اوہدے سائے دے نال، جتھوں جتھوں اوہدے ٹائر گزرن دے، اوتھوں اوتھوں ساڈے قدم گزرن دے، اور اسی انشاءاللہ اوہناں دے نال نال رہواں گے۔ اور جدوں تک حکم ہوئے گا، پورے گوجرانوالہ، پی ٹی I, Gujranwala دے عوام، میریاں ماواں، بھیناں سڑک تے اس طرح آؤندیاں کہ اس گوجرانوالے چ اک نویں تاریخ لکھی جائے گی۔ اسی سیاسی لوک ہاں، اسی انقلابی سوچ دے لوک ہاں۔ ذوالفقار علی بھٹو نے اک بیانیہ دتا، اج میں سمجھدا کہ اس بیانیے نوں دے رہے نیں عمران خان صاحب۔ اسی امریکہ کول نجات چاہنے آں، اسی سامراجی لوکاں کولوں نجات چاہنے آں۔ اسی جیہڑے بغیر جنہاں دی ضرورت، اوہ ادارے جیہڑے اس ملک دے وچ بلا وجہ مداخلت کردے نیں پئے، اسی کہنے آں جاؤ، جا کے اپنا کم کرو۔ اور اس ملک دے اداریاں نوں آزاد کران دی گل کرنے آں پئے۔ اسی اس ملک دے غریب دی گل کرنے آں پئے۔ اسی چاہنے آں کہ اس ملک دے وچ انصاف آئے، جوڈیشری جیہڑی اوہ بالکل آزاد ہووے، ہر چیز دی حقیقی آزادی لئی۔ میرے خان نے لفظ استعمال کیتا ہے حقیقی آزادی لئی۔ آزاد تے اسی ہو گئے ساں 47، کیا اسی آزاد ہو گئے ہاں؟ اسی نہیں آزاد ہوئے۔ حقیقی آزادی لئی ایہہ جدوجہد ہے، تے جدوجہداں دا کوئی ٹائم نہیں ہوندا۔ جدوجہداں شہادتاں وی ہوندیاں نیں۔ جدوجہداں دے وچ ارشد شریف جیہے جواناں دے لاشے وی چکنے پیندے نیں اور چکے آ، لیکن ایہہ لاشے، ایہہ شہادتاں کدی وی، کیا یزید زندہ ہے؟ میرا بادشاہ حسین زندہ ہے، آلِ حسین زندہ نیں۔ ارشد شریف نہیں شہید دے ہو کے ختم نہیں ہویا، ہن تے ارشد شریف شروع ہویا۔ ایہہ حقیقی آزادی ہے اور اس حقیقی آزادی لئی اسی نکلے ہاں، نکل رہے ہاں اور انشاءاللہ حقیقی آزادی لینی ہے اساں۔ جیسا کہ تہانوں پتہ ہے کہ ساڈے کپتان عمران خان نے کل دا اعلان لانگ مارچ دا کر دتا ہے۔ ہن دمادم مست قلندر ہونا ہے اور اوہدے سلسلے دے وچ اسی اپنے کپتان دے ویلکم دے تیاریاں دے وچ پورا گوجرانوالہ شہر ایس ٹائم چارج ہو چکیا ہے۔ ساڈے سارے کارکن ساتھی ٹکٹ ہولڈر، تنظیم دے عہدیدار سارے اپنی اپنی بھرپور تیاریاں کردے نیں پئے۔ اسیں پورے شہر نوں دلہن بنا دین لگے آں، سجا دین لگے آں۔ ہر جگہ جگہ دے اتے کیمپ لگن لگے نیں۔ ہر سٹیک ہولڈر جیہڑا اے اوہ اپنا اپنا علیحدہ سٹیج لان لگا اے۔ خان صاحب جگہ جگہ تے رکن گے، مٹھیائیاں چلن گیاں، کھانے چلن گے، بھرپور استقبال ہوئے گا۔ رات نوں آتش بازیاں ہون گیاں، ڈھول ڈھمکے ہون گے اور اپنے کپتان نوں پورے دھڑلے دے نال اسیں ویلکم کردیاں ہویاں اس حقیقی آزادی دی لڑائی دے وچ گوجرانوالہ دی عوام پہلواناں دا شہر جیہڑا اے اوہنوں ویلکم کرے گا اور ان شاء اللہ تعالیٰ اس جنگ نوں، حقیقی آزادی دی لڑائی دے وچ گوجرانوالہ پورا اپنے کپتان نوں بھرپور ویلکم کرے گا اور ان شاء اللہ تعالیٰ اس لانگ مارچ نوں ای کامیاب کراں گے۔ اسیں ان شاء اللہ تعالیٰ اپنے کارکناں نوں اسلام آباد لے جان لئی اوہناں دی پوری ٹرانسپورٹ دا بندوبست کیتا اے، اوہناں لئی کھان پین دا بندوبست کیتا اے۔ اسیں سارا ارینج کرنے آں پئے، گیس سلنڈر اسیں ہائر کر لئے نیں، گڈیاں اسیں ہائر کر لئیاں نیں، نال اک اک باورچی رکھ لیا کہ اگر اوتھے ساڈا لانگ مارچ لما ہوندا اے، اوتھے سانوں دھرنا دینا پیندا اے کپتان دی کال دے اتے، تے اسیں کھان پین دا نال راشن، کک، ٹرانسپورٹ، ایوری تھنگ، بلکہ اسیں اپنے ورکراں نوں کہہ دتا کہ نال کوئی چھ چھ جوڑے وی اپنے رکھ لوو، سانوں اوتھے جنے دن وی رہنا پئے گا، اسیں رہواں گے اور اپنے کپتان دا ساتھ دیاں گے۔ ایہہ دھرنے دے وچ جیہڑا اسیں جانا اے، لانگ مارچ جانا اے، چونکہ سانوں نہیں پتا کہ خان صاحب اگر دھرنے دی اوتھے کال دے دیندے نیں، اسیں چونکہ ساڈیاں ایتھوں ماواں، بھیناں، خواتین بڑی کثیر تعداد نال جا رہے نیں اور اسیں ایتھے جیہڑا ویکھ رہے آں، جیہڑے چھوٹے چھوٹے بچے نیں، جیہڑے سمجھ رکھدے نیں کہ حقیقی آزادی کی اے اور اس قوم نوں کنج اس غلامی توں نجات دلانی اے۔ بچے وچ، فیملیاں ساریاں حصہ لے رہیاں نیں۔ اسیں اوہناں لئی اک فلائنگ کوچاں دا انتظام کیتا اے، جیہڑیاں صرف فیملی دیاں ہون گیاں، جیہدے چ خواتین اور بچے ہون گے۔ انج ای اسیں اسلام آباد جدوں جانا اے، اوتھے اگر دھرنا دینا پیندا اے، اسیں اوہدی وی پری پلاننگ کیتی اے۔ اسیں اوتھے کیمپ علیحدہ فیملی لئی لائے نیں، جتھے صرف فیملیاں الاؤڈ ہون گیاں۔ انج ای اوہناں دے کھانے پینے دا انتظام ہوئے گا۔ سارے معاملات اسیں سیپریٹ، اوہناں the respect جنج خواتین دی ہوندی اے، کیونکہ ساڈیاں ماواں بھیناں ہونیاں نیں، اوہناں دی پوری عزت و احترام دے نال اوہناں دا بندوبست کیتا جائے گا سارے لوازمات دا۔ تے باقی ساڈا سارا اک عہد اے، اسیں اپنے لیڈر نال عہد کیتا اے، اسیں اپنے اللہ نال عہد کیتا اے کہ ایہہ حقیقی آزادی لے کے رہنی اے۔ ایہدے لئی ساڈا لانگ مارچ چاہے دھرنے دے وچ بدل جے، چاہے اک دن دی جگہ اک مہینہ لگے، 6 مہینے لگن، ساڈے کارکناں دے وچ جذبہ اے، جوش اے کہ جب تک سانوں کامیابی نہیں ملدی، جب تک سانوں رزلٹ نہیں ملدا، اسیں ان شاء اللہ تعالیٰ اوس جگہ توں نہیں اٹھنا، اوس دھرنے توں نہیں اٹھنا، اس لانگ مارچ نوں نہیں ختم کرنا، جب تک سانوں اللہ پاک فتح اور کامیابی نہیں دے دیندا۔ جدوں خان صاحب لاہوروں جدوں نکلنا اوہناں نے، جی ٹی روڈ تے شاہدرے تیکر آن گے، اوس توں اگے ساڈے جیہڑے ضلع دے ٹکٹ ہولڈر نیں، اوہ سٹیپ بائی سٹیپ سارے اوہناں نوں ویلکم کرن گے، سٹیج لگن گے، اوہ سپیچاں کرن گے، عوام نوں مخاطب کرن گے۔ اوس توں بعد اگر رات ہو جاندی اے تے بالکل اسیں اوہدی پوری تیاری کیتی اے۔ اوہناں دے نال جنے افراد ہون گے، اوہناں لئی ساریاں لئی اسیں کیمپ لگاواں گے، خان صاحب لئی رہائش دا بندوبست، فیر پلس جیہڑی عوام اوتھے ہونی اے، اوہناں دی خوراک دا بندوبست، اوہناں دے کھانے دا بندوبست، اوہ ساری مہمان نوازی گوجرانوالہ دی عوام جیہڑی اے، اوہ ان شاء اللہ تعالیٰ کرے گی۔ اور اسیں ایہہ سلسلہ جاری رہنا اے۔ ایہہ صرف شاہدرے توں لے کر ساڈا اگوں کامونکی رک جانا اے، کامونکی توں بعد اوہناں نے چندے قلعے رک جانا، چندے قلعے توں بعد اوہناں نے میرے مہمان بن جانا اے۔ میں اوہناں نوں ویلکم کرنا اے۔ میرے توں اگے اوہ دوسرے کولیگ آ جان گے، اگوں راہ والی والے آ جان گے، اگوں وزیر آباد والے آ جان گے۔ اس طرح نان سٹاپ اک سلسلہ سٹیپ بائی سٹیپ جگہ جگہ اور رک کے عوام نال مخاطب وی ہوندے رہن گے، خطاب وی کردیاں رہن گے اور اس طرح عوام جیہڑی اے اوہناں دے نال اٹیچ وی رہے گی۔ اور سارے انتظامات اسیں جیہڑے نیں ٹرانسپورٹ دے، کھانے دے، خان صاحب دے رات رہن دے، کیونکہ خان صاحب دا اعلان اے کہ جتھے رات آئے گی اوہ رات نوں ٹریول نہیں کرن گے، جتھے رات ہوئے گی اوسے ایریے دے وچ اوہ رات سٹے کرن گے۔ اور ان شاء اللہ تعالیٰ ساڈی ایہہ سگوں دعا اے کہ اللہ پاک سانوں ایہہ موقع دیوے کہ خان صاحب رات نوں ایتھے پہنچن اور اسیں اوہناں نوں اپنا مہمان بنا سکیے اور اسیں اوہناں دی مہمان نوازی کر سکیے۔ کجھ لوک سوال کر رہے نیں کہ اوہ کنی دیر چ پہنچن گے اسلام آباد۔ تے اوہدے لئی دیکھو، ایہہ ڈیپینڈ کردا اے پبلک دے اتے۔ ظاہری گل اے، ساڈی امید اے کہ لکھاں لوک جیہڑے نیں اوہ باہر نکلے ہون گے، روڈز بلاک ہون گے۔ اوہ ڈیپینڈ کردا اے اوس روڈ بلاکنگ دے اتے کہ اوہناں نوں کس طرح رستہ ملدا اے، کس طرح اوہ اسلام آباد پہنچدے نیں۔ ایہدے چ 4 دن وی لگ سکدے نیں، ایہدے چ 10 دن وی لگ سکدے نیں۔ ایہہ تے عوام دی محبت اے کہ اوہناں نوں اوہ محبت دے وچ کنا کو جلدی رستہ دیندے نیں اوتھوں گزرن لئی۔ بہرحال، ایہہ لانگ مارچ سٹارٹ ہو گیا۔ جدوں سٹارٹ ہو گیا تے اپنی منزل تک وی انشاءاللہ تعالیٰ پہنچے گا۔ اوہ تھوڑے دن لگن یا زیادہ دن لگن، ایہہ وقت جیہڑا اوہ ساریاں دے اگے ثابت کر دے۔ جیہڑا ٹارگٹ دی گل اے نا، اوہ تے دیکھو خان صاحب نے کہیا کہ میں 10 لکھ بندہ جیہڑا اسلام آباد لے کے جانا اے۔ باقی سانوں گوجرانوالے دے ضلعے نوں اوہناں نے بالکل تھوڑا جیہا ٹارگٹ دتا سی۔ اوہناں نے صرف سانوں 6000 بندہ کہیا کہ تسیں گوجرانوالے ضلعے دے وچوں 6000 بندہ جیہڑا نا اوہ لے کے آنا۔ اگوں تسیں 20 ٹکٹ ہولڈر نیں، ڈیوائیڈ کر لو، اوہ 300-300، 400-400 بندہ پر ٹکٹ ہولڈر آندا اے۔ لیکن اوہ 400 بندہ یا 500 بندہ جیہڑا پر ٹکٹ ہولڈر اے، اوہدی فیر ساری جیہڑی ذمہ داری اوہ ساڈی اے۔ اوہدی ٹرانسپورٹ، کھانا، رہن سہن، اوہ ساڈے ذمہ ہوئے گا۔ اور لیکن جیہڑی ایہہ ہن خان صاحب نے اک نواں پلان دتا اے کہ جدوں بائی روڈ آ رہے نیں اور جگہ جگہ مخاطب ہون گے، اور ایس دے وچ چونکہ لوکاں دی محبت بہت زیادہ اے، ہن تے ایہہ 300، 400، 500 والی گل تے ختم ہو گئی اے، کیونکہ ہن تے اوہناں نے جتھے سٹاپ کرنا اے، اوتھے ہی 10-10، 20-20 ہزار، 50-50 ہزار بندہ اکٹھا ہونا اے اور اوہناں نے اوس قافلے دے وچ شامل ہو ہی ہونا اور ایہہ قافلہ جیہڑا اللہ دے ناں لے کے اسلام آباد دی طرف روانہ رہنا جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اسیں انشاءاللہ اپنے محبوب قائد دے استقبال واسطے اج وی تسیں دیکھیا کہ بڑے زوراں شوراں نال تیاریاں کر رہے آں اور انشاءاللہ سانوں یقین اے اور امید اے کہ جدوں عمران خان ساڈا قائد اسلام آباد پہنچے گا تے اوہ کہے گا کہ گوجرانوالے چ میرا فقید المثال استقبال ہویا اے، اور انشاءاللہ تعالیٰ ایہہ وقت ثابت کرے گا کہ گوجرانوالہ عمران خان دا اے۔ اور جو وی اگلے، میں سمجھنا اے کہ ایتھوں جیہڑا لانگ مارچ دا جتنا قافلہ، اوہناں سٹے وی ایتھے کرنا اے تے اوتھے گوجرانوالے چ اسیں انشاءاللہ سارے دوست مل کے اوہناں نوں، سارے دوستاں نوں، مہماناں نوں اور لوکل سارے دوستاں نوں روایتی کھانے وی رات نوں وی پیش کراں گے، صبح ناشتہ وی پیش کراں گے اور انشاءاللہ تعالیٰ عوام دا اک جم غفیر گوجرانوالے توں ایس قافلے دے نال اسلام آباد جائے گا۔ کیونکہ پچھلے 8-6 ماہ سے آپ دیکھ رہے ہیں کہ عمران خان صاحب نے ملک میں، پاکستان کی ہسٹری میں سب سے ایک نیا ریکارڈ قائم کیا۔ تقریباً نیئر اباؤٹ 60 جو پبلک سپیچز ہوئی ہیں، جلسے جو کیے ہیں، کنونشن علیحدہ ہیں، وکلا، ڈاکٹرز کے سب علیحدہ ہیں، اسٹوڈنٹس کے علیحدہ ہیں، پبلک گیدرنگ 60 کے قریب ہے تقریباً۔ اور یہ میسج دیا اور قوم کو موٹیویٹ کیا ہے، لوگوں کو مطلب بتایا ہے کہ رجیم چینج ہم جس طریقے سے ملک میں ہوا ہے، یہ بالکل نامناسب ہے اور ہم حقیقی آزادی کی طرف ہمیں جانا چاہیے۔ کوئی کون ہوتا ہے ہمارے اپنے ملک میں، جو ہمارے بزرگوں نے بڑی قربانیوں کے بعد حاصل کیا، اور یہاں ایک ٹیلی فون کر کے گورنمنٹ تبدیل کر دے۔ تو پاکستانی لوگوں نے بالکل ری ایکٹ کیا ہے، لوگ باہر نکلے ہیں۔ بے شک اس وقت مہنگائی کے ایشو تھے، لوگ ناراض تھے، لیکن جب رجیم چینج ہوئی تو یہ پاکستانیوں نے ایکسیپٹ نہیں کیا کہ جس طرح سارا لاہور باہر نکلا ہے، دیگر پنجاب، پاکستان، گوجرانوالہ بھرپور اپنا اک پرانا روایتی انداز رکھدے ہوئے، گوجرانوالہ دے لوگ بڑے زندہ دل، بہادر، پہلواناں دا شہر اے، اپنی ثقافت رکھن والا اے، آپ بڑا میزبان اے۔ عمران خان صاحب نے کہیا سی، اگر رات گوجرانوالے ہوئی تے فیر گوجرانوالے دا روایتی تگڑا ناشتہ وی اسیں گوجرانوالے توں کراں گے۔ انشاءاللہ اسیں اوہ وی انتظامات کر رہے آں اور آن والے مہماناں واسطے کھابیاں دا بندوبست وی کیتا جا رہیا اے۔ جے صبح اوہناں دا رات سٹے ساڈے کول آیا تے صبح ناشتہ کرواواں گے یا کوشش کراں گے کہ لنچ پیک کر کے اوہناں نوں نال دے دتا جائے، کیونکہ سفر بڑا کٹھن اور مشکل اے۔ اور ایہہ پاکستان دی، میرے آنے والے وطن دی جیہڑی اے نا جی، مستقبل دی ایہہ جنگ اے، جیہدے چ ارشد شریف جیسے بڑے ہی پیارے محب وطن صحافیاں دا خون شامل اے، جنہاں نے ایہہ شہادت دا رتبہ پایا۔ اس رجیم چینج آپریشن دے وچ جس پاکستانی نے اپنا اک قطرہ پسینہ وی بہایا اے، اوہ انشاءاللہ تعالیٰ قیامت والے دن وی سرخرو ہوئے گا۔ اور دعا گو آں کہ اللہ تعالیٰ عمران خان نوں کامیاب کرے۔ اور عمران خان قوم دی جنگ لڑ رہے نیں، پاکستان بدلے گا۔ ساڈا ایمان اے، یقین اے انشاءاللہ تعالیٰ کہ اک ایماندار لیڈر جیہڑا کرپشن دے خلاف اٹھیا، جنہے نوجواناں نوں تیار کیتا، پاکستانی قوم نوں تیار کیتا۔ اج الحمدللہ دنیا اگر مسجد اقصیٰ چ عمران خان لئی دعا ہوندی اے، اگر انگلینڈ دی مساجد وچ، یورپ دیاں مساجد، عرب ممالک دیاں مساجد، مدینہ منورہ چ، مکۃ المکرمہ چ عمران خان لئی دعاواں ہوندیاں نیں، تے ایہہ ساڈی سب توں وڈی خوشی اے کہ اللہ نے سانوں اک بہترین، ایماندار، محب وطن اور نیٹ اینڈ کلین لیڈرشپ دتی اے۔ کپتان عمران خان نے موجودہ نظام توں نجات لئی لانگ مارچ دا اعلان کیتا۔ مظلوم تے پسے طبقیاں دی ایہہ خواہش سی کہ عمران خان لانگ مارچ کرے تے گوجرانوالہ کل عمران خان دا تاریخ دا سب توں وڈا استقبال کرے گا تے اوہدے لانگ مارچ وچ 50,000 بندہ گوجرانوالہ توں اوہدے نال ٹریول کرے گا تے اساں ایہہ ثابت کرنا اے گوجرانوالہ کپتان عمران خان دا اے، گوجرانوالہ غیرت منداں تے غیوراں دا اے، گوجرانوالہ غلاماں دا تے امپورٹڈ حکمراناں دا نہیں۔ ایہہ جیہڑے جعل سازی طریقے نال 15 سال حکومت ایہناں کیتی اے، اس حکومت دے وچ گوجرانوالے نوں ایہناں کی دتا اے؟ ماسوائے دکھ توں گوجرانوالے دوسرا ہسپتال کوئی نہیں۔ گوجرانوالہ اک پاکستان دا سارے توں وڈا ڈویژن ہووے، اوہدے یونیورسٹی کوئی نہیں، چلڈرن ہسپتال کوئی نہیں، موٹروے نوں لنک کوئی نہیں۔ ایہہ گوجرانوالے دی عوام اے جیہڑی ایہہ سمجھدی اے۔ ایہناں لوکاں اپنی لٹ مار لئی کیتا اے، جو کیتا اے، اس قوم لئی کجھ نہیں کیتا۔ عمران خان پاکستان the hope نہیں، عالم اسلام the hope اے۔ ایس ٹائم اوہ 2 ارب مسلماناں دا لیڈر اے۔ اوہ پوری دنیا تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ والی خلافت چاہندا اے۔ اوہ پوری دنیا تے ریاست مدینہ دی گل کردا اے۔ اوہ پوری دنیا تے امریکہ دا وائٹ ہاؤس ہووے، اوہدے اتے وی پیر رکھ کے "إياك نعبد وإياك نستعين" آہندا اے کہ یا اللہ، میں تیری عبادت کرنا، تیرے کول مدد منگنا۔ اج ساڈے حکمران امریکہ ول منہ کر کے آہندے نیں، "ابو جی، ساڈی حفاظت کرو۔" اسیں ایہناں جتے پالش حکمراناں نوں ایہہ گل کہنی چاہنے آں، اسیں گبھرو پت پنجاب دے، ساڈے شیراں ورگے ناں، جے کپتان تیرے نال وفا نہ کریے، سانوں ددھ نہ بخشے ماں۔ سب توں پہلاں اسیں چن دے قلعے توں، فیر علی اشرف صاحب مغل صاحب دے ڈیرے توں، فیر ایسے طرح ساڈے اگے پوائنٹس بنے نیں، اوتھے فیر خان صاحب خطاب فرمان گے گوجرانوالے چ۔ تے اس طرح مختلف جگہ اتے لوک گل پاشی کرن گے، اپنے قائد دے نعرے مارن گے۔ اور ایہہ جیہڑی حقیقی آزادی دی جنگ اے، ایہدے وچ عمران خان صاحب دے شانہ بشانہ چلدیاں ہویاں ایہنوں کامیابی توں ہمکنار کرن گے۔ اور تسیں ویکھو گے کہ اس دن پورا گوجرانوالہ سڑکاں اتے تہانوں نظر آئے گا، کیونکہ گوجرانوالہ دی عوام ایہہ سمجھدی اے کہ پاکستان دے مسائل حل کرن لئی صرف اکو ای لیڈر اے، جیہدا ناں عمران خان اے۔ تے انشاءاللہ تعالیٰ عمران خان ای اس ملک نوں ترقی دی منازل طے کروا سکدا اے۔ اور ایہہ جیہڑا لانگ مارچ ہوئے گا، ایہہ اسیں لانگ مارچ ساڈا پرامن لانگ مارچ اے۔ اسیں چاہنے آں کہ پاکستان دی قوم جیہڑی اے اپنے حق لئی باہر نکل کے، جس طرح میرے قائد نے فرمایا، اپنی رائے دا اظہار کرے گی۔ اور انشاءاللہ تعالیٰ لکھاں دی تعداد چ سڑکاں اتے اس دن گوجرانوالے دے وچ تسیں عوام دا سمندر ویکھو گے تے لوکاں چ تے جوش و جذبہ پہلاں ای اپنے عروج اتے وے۔ ساڈے ووٹاں تے، عمران خان دے ووٹاں تے جتے ہوئے، امریکہ کولوں پیسے لے کے، اپنے کولوں پیسے پا کے، ایہہ بہت وڈا مافیا اے۔ ایہناں نے ساڈے، میرا ممبر خرید کے تے ساڈی حکومت نوں پلٹایا اے۔ ایہہ گل کہندے سن کہ بلاول چلا سندھ توں کہ اسیں مہنگائی گھٹ کراں گے۔ مریم حمزہ چلے ایتھوں اپنا لاہور توں لانگ مارچ، اسیں مہنگائی گھٹ کراں گے۔ اساں کسے نوں سٹک وی نہیں ماری۔ جو ایہناں لوکاں نے، اسیں انشاءاللہ 25 تریک نوں جو لانگ مارچ کیتا سی، جو ایہناں لوکاں ظلم کیتے نیں، سارے ملک نے دیکھیا اے۔ ایہہ انشاءاللہ عمران خان لانگ مارچ آستے انشاءاللہ جمعے نوں نکل رہیا اے۔ ایہہ انشاءاللہ عمران خان آئے گا انشاءاللہ، اور انقلاب اور پاکستان کی خاطر انشاءاللہ، جس طرح عمران خان نے کہیا اے، میں ایہہ گل عوام نوں کہنا چاہنا، جس طرح علی صاحب نے کوئی 500-600 بندے کارکن اور عہدیداراں دی میٹنگ کیتی اے، میں ایہہ گل کہنا چاہنا کہ انشاءاللہ علی صاحب نے ایہہ ساری میٹنگ دے وچ انشاءاللہ ایہہ پورا پلان کیتا اے لانگ مارچ دا۔ انشاءاللہ عمران خان آئے گا، پرامن انشاءاللہ لانگ مارچ، ایتھے لانگ مارچ ہووے گا انشاءاللہ۔ عمران خان ساڈے، اسیں اوہناں دے سپاہی آں۔ PP 61 توں انشاءاللہ میں امیدوار آں اور انشاءاللہ عمران خان کو عوام کو انشاءاللہ اسیں انشاءاللہ کارکناں نوں کہیا اے، اینا استقبال عمران خان دا کراں گے، اینا استقبال عمران خان دا کراں گے انشاءاللہ۔ کیونکہ اوہ پاکستان دی گل کر رہیا اے، مسلماناں دی گل کر رہیا اے، امِ مسلم دی گل کر رہیا اے۔ پہلے تے سی خالی پاکستان نوں ایہو جیہے لیڈر دی ضرورت۔ انشاءاللہ ہن امِ مسلم نوں ایسے لیڈراں دی ضرورت اے جنہاں ابسلیوٹلی not کہیا، جنہاں دو واری اسلامی کانفرنس بلائی، جیہڑا روس پاکستان دی مہنگائی گھٹ کرن واسطے ایہہ میرا روس گیا اے، اور جیہنے انشاءاللہ اقوامِ متحدہ چ بہہ کے سب توں وڈا جیہڑا نے کم کیتا اے، اسلامی فوبیا دا قانون پاس کرایا اے۔ انشاءاللہ ایہہ ایماندار لیڈر اے، ایہہ دلیر لیڈر اے۔ ایہہ انشاءاللہ اس پاکستان نوں ایہو جیہے لیڈراں دی ضرورت اے۔ انشاءاللہ پاکستان، انشاءاللہ اسیں جدوں ایتھوں لانگ مارچ آسے، انشاءاللہ اسلام آباد کپتان دے نال جاواں گے۔ انشاءاللہ اونی دیر اوتھوں نہیں اٹھاں گے جنی دیر امپورٹڈ حکومت دا خاتمہ نہیں ہو جاندا۔ انشاءاللہ ایتھوں پورے ٹرکاں دے ٹرک راشن لے کے جاواں گے، دیگاں لے کے جاواں گے، انشاءاللہ کک نال لے کے جاواں گے۔ اوتھے انشاءاللہ دما دم مست قلندر ہووے گا۔ صبح ناشتہ دیاں گے، دوپہر نوں کھانا دیاں گے، شام نوں فیر کھانا دیاں گے۔ انشاءاللہ اونی دیر اسیں عمران خان دے نال آں جنا چر امپورٹڈ حکومت دا خاتمہ نہیں ہو جاندا۔ انشاءاللہ ایسا لیڈر جو ہے، یہ ٹوٹلی 57 ملک ہیں بھئی، انشاءاللہ دنیا کے اسلامی ملک، سب کو ایسے لیڈر کی ضرورت ہے۔ انشاءاللہ میں ویکھیا ہے جو انشاءاللہ حج دے وچ ایس دفعہ خطبہ دتا گیا ہے، اوہ انشاءاللہ ایہدا مشن ہے، انشاءاللہ بالکل اوہدی کاپی کر رہیا ہے۔ ایہہ ملک والے بچان والے پاسے جا رہیا ہے، اوہ مسلم دی گل کر رہیا ہے۔ انشاءاللہ ایہہ اس پاسے مسلماناں نوں لے کے جا رہیا ہے۔ اک انشاءاللہ مٹھ ہو جاؤ، اک طاقت بن جاؤ، انشاءاللہ طاقت بنے گی۔ عمران خان دی محنت جیہڑی ہے، انشاءاللہ ایہہ ضرور انشاءاللہ ایہدی محنت رنگ لیائے گی۔ میں اک میسج دینا چاہنا اپنے ایہہ جیہڑے امپورٹڈ لوک نیں، جنہاں لوکاں نے ساڈے تے کجھ لوک مسلط کیتے نیں، میں اوہناں نوں ایہہ خبردار کرنا چاہنا کہ ایس دفعہ عمران خان انشاءاللہ تعالیٰ، 14 اگست 1947 چ ایہو جیہا کوئی خونی انقلاب آیا سی اور انشاءاللہ عمران خان صاحب ایس وقت واقعی حقیقی آزادی واسطے چل پئے نیں تے کل جمعے دے دن اوہ نکلن گے لاہور توں تے انشاءاللہ پاکستان دیاں آؤن والیاں نسلاں وی آزاد کروان گے۔ اور ایہہ جیہڑا انقلاب اے، ایہہ اودوں تک نہیں پچھے ہٹے گا جنی دیر تک اسیں اپنی حقیقی آزادی حاصل نہیں کر لیندے۔ اور انشاءاللہ ایس پورے ملک بلکہ اس دنیا نے ایڈا وڈا لوکاں دا ہجوم نہیں ویکھیا ہوئے گا کہ ایہہ لوک کس طرح نکلے نیں اور ایہناں نے ایہہ جیہڑا انقلاب اے، ایہنوں اس طرح کامیاب کروایا اے۔ پاکستان انشاءاللہ تعالیٰ حقیقی آزادی دی طرف ٹر پیا اور حقیقی آزادی انشاءاللہ اسیں حاصل کر کے رہواں گے۔ عمران خان ساڈا لیڈر اے، اوہدے واسطے ساڈی جان، مال، ہر چیز اسیں قربان کرن نوں تیار ہاں۔ پاکستان زندہ باد، عمران خان پائندہ باد۔ پیارے ویکھن والیو، تسیں پی ٹی I Gujranwala دے ببر شیر تنظیمی عہدیداران تے ٹکٹ ہولڈرز دیاں گلاں باتاں سنیاں۔ ویکھیا جے پی ٹی I Gujranwala دے عہدیداران، ٹکٹ ہولڈرز تے کارکنان دے وچ کس قدر گرم جوشی پائی جا رہی اے۔ کپتان دی اس لانگ مارچ نوں لے کے ساڈے گوجرانوالہ دے شیر جوان تے پی ٹی I دے کارکنان کس قدر چارجڈ نیں اور ایکسائٹڈ نیں۔ امید کیتی جا سکدی اے، بلکہ سانوں یقین اے کہ خان صاحب دا ایہہ لانگ مارچ گوجرانوالے دے وچوں جدوں گزرے گا تے یادگار تے شاندار یاداں چھڈ کے جاوے گا۔ ایہدے نال ہی ہن تہاڈے کولوں اجازت چاہواں گے۔ رب راکھا تے اللہ بیلی۔ او چل میلے نوں چلیے۔ رونق ہو جاؤ جھٹ۔